لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کیونکہ ایک کلمہ عرشوں آیا او جبرائیل امین لے آیا اے پاک محمد نے فرمایا پڑھ لو لا الہ الا اللہ تاجدار گوڑلا بولے آپ نے فرمایا کدی غافلہ اوے غفلت چھوڑے ایک کدی غافلہ غفلت چھوڑے یاری پاک نبی نلے جوڑے کچھ قبران دا توشا لوڑے پڑھ لو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ آخری شعر سنتے میں گفتگو نو اگے چلاواں تاجدار گوڑلا نے کملی والے دا ذکر فرمایا تے کی کہندے نے آپ نے قبراں دی گل فرمائی جتھے ماں نہیں جاوے گی باپ نہیں جاوے گا رشتہ دار تے دوست تے سنگی تے مہربان جڑے دنیا دے اندر بندے نال بڑیاں بڑیاں وفاواں دے وعدے کردے نے جڑے کہندے نے سجنا دنیا دے اندر جتھے بھی لوڑ پوی مینوں آواز ماری لیکن مہربانو یاد رکھیو مولانا شہباز صاحب بڑے بڑے سجڑ دے مہربان بھی مٹی پا کے مڑ کے کرانو آ جاندے نے لیکن یاد رکھیں جتھے کوئی نہیں آوے گا اتھے کملی والا آوے گا اتھے کملی والا آوے گا آکے کملی ہیٹ چھپاوے گا ہر دکھ تو آڑ بچاوے گا پڑھ لو لا الہ الا سلامت رہو اللہ مدینے لے جاوے تے کمبدے قبرانوں تک دے جاواں تے پڑھ دے جاواں لا الہ الا اللہ لا اتھے جناب والا کملی والا جدو آگے آئے تے سرکار دے بارے وچ سوال کیتا جائے گا اے قبراں دے اندر آن والی شخصیت دے بارے وچ کے عقیدہ رکھنا ہے تاجدار گوڑلا کی فرمایا ایک شکل دکھائی جائے گی ایک شکل دکھائی جائے گی یہ تصدیق کرائی جائے گی اے بگڑی کو بنائی جائے گی پڑھ لو لا الہ الا الہ ایک قدر نبی دا یارو ای کی جاننے اے دنیا دارے کبینے ایک
قدر نبی دا او جاننے والے اے سو گئے بچ مدینے اے قدر یوسف دا معلوم ہویا اے پایا مصر گیا نو اے قدر نبی دا اے قبراں معلوم ہو سی اے بچ قبراں گیا نو پڑھ لو لا الہ الا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ